نوجوانوں سنو، ایک دن جبریل آئے میرے نبی کو وحی لے کے تھے، عرض کی تھی اللہ فرما رہا ہے ان منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا. امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے حدیث الجلی سے جو لکھا آیت آگے کے سارے نے قیامت میں کوئی شراب تو گزرنا. نبی پاک نے پہلے امت کا غم سن نہیں دیندا تے اج جے روئی آئی تے اگے غم دگنا ہو گیا. میرے نبی تے بھی رونا تے رات بھی رونا کہ گناہ دیا پنڈا چکے میرے غلام کو سے رات تو کیویں پار کرن دی. سرکار دا دل لگے تے میرے نبی رو کے رو کے مسجد نبی چوں نکلے تے جنگل تے جنگل تو پہاڑ دی غار وچ جا کے نا نبی پاک سجدے وچ سب رکھا تے دن بھی رونا تے رات بھی رونا. رب حبلی امت دی دعاواں رو رو کے میرے نبی دی آنسو دے نال غار دی زمین تر ہو گئی. حسینی سرکار جب ایک دن گزرے دو دن گزرے تین دن گزرے صحابہ نو نبی پاک نظر ہی نہ آئے تے صحابہ کو مسجد نبی دی اس نکر چ بہ کے رو رہا تے کوئی اس نکر چ بہ کے رو گیا. سرکار کتھے گئے؟ اجازت دے تے میں چھوٹی جی گل جنن کرا تاکہ تانوں سمجھ آ جائے کہ میں کی کہنا چاہ رہا ہوں. میرے مجدد پاک رضی اللہ تعالی عنہ دے خلیفہ مجاد حضرت شیخ بدر الدین سرحدی رحمۃ اللہ علیہ اپنی کتاب حضرات القدس دے اندر فرماتے ہیں کہ حضرت ابو ہریرہ اے اس طرح کر کے نا اس طرح تے ہر ویلے نبی پاک ول ویکھو. سبحان اللہ بولے نہیں سبحان اللہ حضرت عبداللہ بن مسعود گلی چ پہ اوندے سن اوتھے حضور دی آواز نہیں تے او گلی چ رہ سبحان اللہ. کسے آ کے نبی پاک نے عرض کیتی عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے. میرے نبی نے فرمایا بلا کے لے آؤ. آیت نبی پاک نے فرمایا گلی چ کیوں بیٹھے سو؟ انہاں عرض کیتی یا رسول اللہ میرے کانے چ تہاڈی آواز گئی کہ حضور فرما رہے نے جتھے ہے کوئی اوتھے بیٹھ جائے. میں سمجھیا حضور نے مینوں آکھیا اوتھے بیٹھ گیا. حضور فرمایا نہیں نہیں تانوں نہیں آکھیا تسی آ جاؤ. او پیچھے بیٹھن لگے. فرمایا نہیں ہن تو پیچھے نہیں پہلی صف چ آ کے بیٹھ. عرض کیتی سونے کیوں؟ فرمایا امت کو پتہ لگ جائے جڑا محمد دے آنکھے لگ جائے پیچھے نہیں رہے گا اگے ہو کے لگا. سبحان اللہ حکم دے اللہ اکبر رسالہ رسول اللہ حیدری یا علی علامہ مولانا عمران ناصری صاحب زندہ باد نعرہ تکبیر اللہ. فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر کچھ کے ٹور پہ اونٹنی دا بچہ مر جائے اونٹنی روندی ہے نا وہ انج روندا سی. وہ پھر کدے سناوا گا کی ہویا حضرت ابو ہریرہ اودے تک پہنچے نا تے اودے اوپر تو ہو کے تے مڑ واپس آ گئے ہاتھ جوڑ کے کہندے نے میرے کول کل تک نہیں جے رہا جانا. سبحان اللہ سبحان اللہ میرے کول کل تک نہیں رہا جانا. اور جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی نہ برداشت کرن انہاں تین دن خبر کیویں گزارے اوپر. حضرت ابو ہریرہ فرماتے ہیں کلے جائی پھڑ کے گیا حضور کیوں تھے گئے حضور کیوں تھے گئے آگے کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں Yeah.
I'm gonna be the one that's gonna make you understand.
شرم و حیا والے رسول دی، شرم و حیا والی بیٹی، او سخی رسول دی سخی بیٹی.